صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ کچھ سوچ سمجھ کے ٹریا کرے تیرا منزلہ بہوں کو دوروں سے جیڑی خاک دی خاک دئی پھر دیں او خاک دے وچ تے کو پورو سے جے نور نبی دا کیل رہو گھگرات دے وچ بل نورو سے کہیں زفر نہیں ونجنا نال تیرے علی قبر چ صرف حضورو سے کوڑی دنیا تے کوڑا جہانے اج سجنا دا بہوں ارمانے اج سجنا دا بہوں ارمانے اتھوں شاید مالک لد گئے اتھوں شاید مالک لد گئے اتے ملک جگیرہ بھی چھڑے گئے اتے ملک جگیرہ بھی چھڑ گئے رول خاک چمتے ہٹ گئے اتے مٹی گیا نام نشانے اج سجنا دا بہوں ارمانے کوڑی دنیا تے کوڑا جہانے اج سجنا دا بہوں ارمانے